واسطے ہو اس نمازاں دا مل پینا جڑیاں نمازاں اچھی بولو اللہ واسطے ہو اور اللہ پاک نے 5 نمازاں فرض کیتیاں نے اللہ پاک پر بھی توفیق عطا فرمائے دیکھو اللہ پاک نے اپنا کار سانو نصیب فرمایا ہے اور اپنا کار سانو بنان دی اللہ پاک نے توفیق عطا فرمائی ہے انتظار رکھیا کرو اتنے جماعت کروایا کرو اللہ اکبر اور اگر اکیلے نماز پڑھو گے اتنو نماز نہیں اجر ثواب ملے گا اگر جماعت نہ نماز پڑھو گے ایک نماز کا اجر ثواب 27 نمازوں کے برابر ملے گا 27 نمازوں کے برابر ایک نماز کا اجر ثواب اگر تو جماعت کا نماز پڑھے گا اللہ پاک نماز جماعت نہ پڑھنے کی توفیق عطا فرمائے اللہ اکبر دوسرا رکن کی ہے نماز دوسرا رکن کی ہے نماز اور تیسرا رکن وَإِتَاءِ الزَّكَاةِ جنہاں نو اللہ پاک نے مال دیتا ہے دولت دیتی ہے فصل دیتی ہے اللہ اکبر پہلے میں نو اے دسو سب کچھ دینے والا کون ہے او تیاں دے وے پت دے وے او سدی رضا او کچھ بھی نہ دے وے او کون پوچھے گا لکھ پاوے ہنجو دے موتی رول دے چھٹ دے تو بندیا جھوٹ بول دے او چھٹ دے تو بندیا جھوٹ بول دے سارے اختیار میرے اللہ کون نے وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمینہ اور آسمانہ دی وراثت مالک اللہ ہے زمینہ اور آسمانہ دی وراثت مالک کون ہے اللہ اللہ اکبر میرے دوستوں میرے بزرگوں جنہوں اللہ پاک مال دے وے اور وہ اپنے مال چو اللہ پاک دے دیتوے مال چو اللہ پاک دی راہ چو اپنا مال خرچ کرے زکاة دے وے اللہ پاک دا حکم پورا کرے اللہ اکبر جیڑا بندہ اپنے مال دی زکاة دیندہ ہے اپنی فصل چو عشر دیندہ ہے اللہ اکبر آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باقی مال اس بندے دا سارا پاک تے صاف ہو جاندہ ہے بلکہ اللہ پاک اس مال دینے والے دے گناہ معاف فرما دیندے نے اللہ پاک نے فرمایا ان تقریض اللہ قرضا حسنا یضاعفہ لکم ویغفر لکم واللہ شکور علیم اللہ پاک جیڑا بندہ قرض حسنا دیندہ ہے اللہ پاک اس تے مال و دولت دے اندر اور اضافہ کر دیندے نے اور اللہ پاک اس بندے نو معاف کر دیندے نے اللہ اکبر میرے دوستوں میرے بزرگوں 1 لاکھ روپیہ ہوئے اس دے سال مکمل تو بعد 2500 تقریباً اے زکاة بندی ہے اللہ اکبر اے بندہ زکاة دے دیندہ جے پیسے باقی بچے نے اللہ پاک انہوں پیسے اپنیاں برکتاں کے رحمتاں کا نزول فرما دیندے نے اور ایمان عقیدہ پاک ہو گیا صاف ہو گیا اگر اس مال چو اس پیسے چو اگر بندہ اللہ کی راہ دے اندر 1 روپیہ بھی خرچ کرتا ہے سچے ہاتھ دے نال اللہ پاک نو اندہ 1 روپیہ دیتا بھی پھر اتنا پسند آتا ہے اتنا پیارا لگتا ہے کہ آمنہ دے لال پہ کرے حسن و جمال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اس مالو اپنے سجے ہاتھ دے اندر لے لیندے نے اور انہوں اس طرح بڑھاندے نے اس طرح اس دی پرورش کردے نے آمینہ دلال نے فرمایا کہ
جے تسی بچیاں دی پرورش کر دے جے ایویں اللہ پاک اس نے ایک کھجور دے بدلے دے برابر دتا ہے مال دی اللہ پاک اتنی پرورش کر دے جویں تسی بچے دی پرورش کر دے جے اور وہ مال بڑھدا بڑھدا اتنا بڑا ہو جاندا ہے کہ جویں پہاڑ ہوندا جویں اونچی بولو جویں پہاڑ ہوندا ہے اللہ اکبر 92 تولے تقریباً چاندی ہوئے اور ان پیسوں دے حساب دے نال یا اس چاندی دا ریٹ لگایا جائے اللہ اکبر جتنی زکات بنتی ہے ادا کی جائے اور سونا 7.5 تولے سونا ہوئے اور سال گزرنے تو بعد اس کی زکات اللہ اکبر ان پیسوں دے برابر بنا لو اور زکات دے دیو جڑے بندے نو اللہ پاک نے اونٹ دتے نے اونٹ 7 اونٹ اور 7 اونٹاں چوں ایک سال دا بچہ اللہ پاک دی راج دینا زکات دا اور جن دے کول 30 گاواں ہو ایک سال دا بچہ دینا اللہ پاک نو زکات دے اندر اللہ پاک دی راہ دے اندر جن دے کول 40 بکریاں ہو 40 بکریاں چوں ایک بکری سال بعد اس زکات بھی بنتی ہے اگر اسی دیاں گے تے اللہ پاک دے حکم دے پابند ہوواں گے اسی اللہ پاک دا حکم پورا کریں گے اگر اسی نہیں دیاں گے تے گنہگار ٹھہریں اور اس طرح میرے دوستوں بزرگوں فصل زمین دی پیداوار اللہ پاک نے مکی دی فصل دیتی کڑک دی فصل دیتی ہے مونجی دی فصل دیتی ہے باغ دی فصل ہے ان دے 20واں حصہ عشر ہے اسی دیاں گے اللہ پاک دے فرما بردار اگر نہیں دیاں گے تو ساڈی جڑی باقی کمائی ہے نا کر دیتے اسی خون پسینے دے نال حاصل ہاں کیوں جی انجی نا لیکن اسی دیاں گے تے باقی مال جڑا رہ جائے گا وہ حلال ہوئے گا اگر اسی عشر نہیں دیاں گے تو پھر ساڈا سارا مال ہی حلال نہیں ہوئے گا ساڈا باقی مال بھی حلال نہیں ہوئے گا 20 من مکی ہوئے 20 من مکی چو ایک من مکی اللہ دی راہ سے دینی ہے یہ کتا حکم ہے اونچی بولو یہ اللہ دا حق ہے مال کنے دیتا ہے سانو کنے پیدا کیتا ہے اور سانو زمینہ دا وارث کنے بنایا ہے جی اس اللہ نے آکھیا میرا اتنا حق بندا کیوں پھر اسی دیندے نہیں پھر اسی دیندے نہیں وہ کرپشن کنوں آکھیا جاندا ہے آج کل کرپشن دا بڑا چیڑا بڑیا بڑا جھگڑا چل رہا ہے جی فلانے کرپشن کر لی فلانے کرپشن کر لی میں پچھلے جمعے اپنی مسجد دے اندر بھی خطبہ جمعہ مبارک دے اندر یہ بات آکھی اور لوگوں سن لو اتھے لوگ تا اللہ نے نال کرپشن کر رہے ہیں اللہ نے نال کرپشن پھر میں سمجھائی بات میں بھی اللہ پاک نے کہا اشرتا بیمہ حصہ میرا حق دیو غریبانو دیو مسکینانو دیو یتیمانو دیو غربانو لیکن لوگ نہیں دیندے حرم کر جاندے وہ کرپشن یہی ہے نا کہ کسی نو مالو لبے تے وہ آکھے بھی فلاں جگہ تے سڑک بنا دیو فلاں آدمی نو دے دیو لیکن وہ مال ہوندے تک نہ پہنچے وہ خود ہی حرم کر جائے انہوں کرپشن کر دے اللہ بارہ حقیقہ حصہ دیو میرے غریب بندیاں نو یتیماں نو دیو مسکیناں نو دیو بیواں نو دیو لیکن اسی نہیں دیندے حکم کیندا ہے اللہ دا حق کیندا ہے اللہ میں لیکن اسی ادا نہیں کر دے اسی کرپشن کر رہے ہیں اسی کندے نال اللہ نال اللہ پاک ساڈی سارے دی صلاح فرمائے اور حق سچ دیاں باتاں تے سانو عمل دی توفیق عطا فرمائے ساڈیاں دعاواں ساڈیاں نمازاں ساڈیاں عبادات دے اندر کیوں فرق آ گیا کیوں اثر نہیں رہ گیا اس وجہ
ساڈا تو اثر نہیں رہ گیا کہ اسی خود بھی اور اپنے بچیاں نوں بھی اپنی عورتاں نوں بھی حرام واسطے لگا چھوڑیا نہ ساڈے اپنے بچیاں دیاں دعاواں وچ اثر نہ ساڈے بزرگاں دیاں دعاواں دے اندر اثر نہ ساڈے والدین دیاں دعاواں دے اندر اثر نہ ساڈیاں دعاواں دے اندر اثر کی وجہ ہے کوئی وجہ ہے کہ اسی عشر نہیں دیندے اسی زکات نہیں دیندے اور لوگوں دینے والے بن جو انشاءاللہ تعالی جدوں تسی دینے والے بن گئے تو اللہ پاک آسمان تے زمین دے جتنے دروازے برکت والے نے اللہ پاک سارے کھول وَإِيتَاءِ الزَّكَاةِ وحج البیت جنہاں نو اللہ پاک نے مال دیتا ہے صاحب سرود بنایا انہاں واسطے پھر ایک اور بھی حکم ہے اللہ پاک نے فرمایا او میرے بیت اللہ دا جا کے حج کر اللہ پاک کئی لوگ ایسے بیٹھے انہاں کول مال بھی بہت زیادہ ہے پیسہ روپیہ بھی ہے لیکن کدی انہاں دی زبان تو بیت اللہ شریف دے بارے چ سنیا ہی نہیں اللہ اکبر شوق ہی نہیں انہاں نوں ذوق ہی نہیں اللہ اکبر کدی انہاں سوچیا ہی نہیں دا کہ اللہ سونیا سانو اپنے گھر دی زیارت نصیب فرما دے اللہ اکبر او کیڑا گھر ہے جتھے ایک نماز پڑھیے ایک نماز دی جو نیکیاں ملتی ہیں ایک نماز دا جو اجر ثواب ملتا ہے وہ اتنا ہے کہ جویں اور جگہ تے 1,00,000 نماز پڑھ لئیے اللہ اکبر اللہ پاک بیت اللہ دی حاضری نصیب فرمائے اونچی کہہ چھڈو آمین اور میں بات نوں مکاواں رب دے نبی نے فرمایا جیڑا حلال دا پیسہ لگا کے بیت اللہ شریف دی جا کے حج کر لیندا ہے اوتھے جا کے پورے ارکان پورے کردا ہے اللہ دے نبی نے فرمایا کما والا تو امہ الیوم اللہ دے نبی نے فرمایا وہ بندہ پھر اس طرح ہو جاتا ہے جویں ماں دے پیٹوں اج ہی پیدا ہویا ہے جویں ماں نے اج ہی جنم دیتا ہے اللہ اکبر کی مطلب کہ حج کرنے دے نال بھی گناہ معاف اور پنجواں رکن وصوم رمضان اللہ دے نبی نے فرمایا پنجواں رکن کہ ماہ رمضان دے روزے بھی رکھنے نے ماہ رمضان دے روزے بھی رکھنے نے ماہ رمضان دے روزے بھی کی فضیلت ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ پاک دی رضا دی خاطر اللہ اکبر ایک دن دا روزہ رکھ لیندا ہے اللہ اکبر آمنہ دلال نے فرمایا اللہ پاک اس بندے نو 70 سال یا 100 سال دی مسافت جہنم تو دور کر دیندے نے اور جنت دے قریب کر دیندے نے اور کل قیامت والا دن ہوئے گا اللہ اکبر ہر کسی نو اندیاں نیکیاں دا اجر ثواب مل گیا ہے انج کر کے ویندیاں فرشتے پہنچتے نے روزے تک یا اللہ ان دے نام اعمال چ روزہ بھی لکھیا ہے اللہ پاک فرماندے نے اے میرے فرشتیو ہن تسی سارے پیچھے ہٹ جو نماز دا اجر ثواب تساں دیتا ہے حج دا اجر ثواب تساں دیتا ہے زکات دا صدقہ خیرات دا اجر ثواب تساں دیتا ہے ہن آئیے روزے دی باری تسی ہن سارے پیچھے ہٹ جاؤ اس بندے نے روزہ میری خاطر رکھیا سے لہذا الصوم لی وانا اجزی بھی اس دا اجر ثواب بھی میں خود رب عطا کراؤں اللہ اکبر اللہ اور آمنہ دلال نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه آمنہ دلال نے فرمایا جیڑا
بندہ ایمان دی حالت نال اللہ پاک دی رضا دی خاطر ماہ رمضان دے روزے رکھدا ہے اللہ اکبر اللہ دے پیارے محبوب پیغمبر نے فرمایا اللہ پاک اس دی زندگی دے گناہ معاف کر دیندے اللہ پاک کے دعا ہے کہ اللہ پاک سنو دین اسلام تے پورا اترنے دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا ہے مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا ان الحمد للہ